به أولي الصدق والصفاء. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد: ورفعنا لك ذكرك. وقال الله تعالى في مقام آخر: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پڑھ لو مل کے الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آله. کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. نام شاہان مٹ جائیں گے لیکن یہاں نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک سب فنا ہو جائیں گے کافی ولیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا، بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا. اللہ تبارک و تعالی جل وعلا دی حمد و ثنا تو بعد آقا نامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات طیبہ تے کروڑہ مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد تحریک لبیک یا رسول اللہ پاکستان 463 دے اور سمندری دے قرب و جوار دے جتنے بھی محمد عربی نے فقیرہ نے محنت و کاوش نال ایک خوبصورت اجتماع منعقد کیتا. مالک سارے انہوں دوواں جہانہ دیا اس طرح البالا بال فرمائے. مسجد کھچا کھچ بھری ہے، چھت بھی حضور دے نوکر سردی اچ بھی بیٹھے نے. میں یقینی طور تے سمجھ سکنا کہ ٹھنڈ دے معاملات کس قدر تکلیف دے ہوندے نے، لیکن ایک قبلہ بابا جی دا فیضان ہے جنہاں فیض آباد دیاں سردیاں دکھا کے سردیاں دی حیثیت ہی ختم کر دیتی ہے
کہ گرمی عشق رسالت سینے دے اندر ہوئے تے دنیا دے اندر پھر کوئی موسم دی تبدیلی حضور دے غلام نو تبدیل نہیں کر سکتی. زندہ آباد. بھائی جواب تے سارے دے ہونا. من سب نبیان من سب نبیان من سب نبیان. مالک کریم اپنے فضل نال سب دی حاضری قبول فرمائے. میرے تو قبل میرے ملک و ملت دے بایا ناز خطیب کئی کتاباں دے مصنف ڈاکٹر خادم حسین خورشید الازہری میری خطابت دے استاد بھی آپ دے سامنے انہوں نے اظہار خیال فرمایا. بڑا خوبصورت. یقینی طور تے حضرت دے خطاب تو بعد میرا خطاب بڑھدا تے نہیں, لیکن چونکہ تسی مینوں ہی بلایا تے اس واسطے سارے لوگ بیٹھے ہوئے نے, مجمع ڈسٹرب بھی نہیں ہویا تے 12 بجن دے باوجود بھی تواڈے چہریاں دی چمک برقرار ہے. کس واسطے بیٹھے نے؟ سمندری دے محمد عربی دے فقیر کے یار فاروق الحسن بیٹھے گا, اسی انہوں آکھاں گے کوئی یار دی گل سنا ملا, نہ لمبے پینڈے پا ملا نہ علمہ وچ فسا ملا, بس یار دی گل سنا ملا. بس گلاں اللہ دے حبیب دیاں, انہاں دے دین دیاں, انہاں دے دین دے پہرے داراں دیاں تسی سنن واسطے تشریف فرما. پہلے تو میں پھلاں والے بیلیاں نو آکھاں گا بڑے پھل ہون جنے سٹ لینے تہاڈی عنایت ہے. ہن اللہ تعالی جزا دے, میری گل سنو, اینا ہی کافی ہے. پیارے ہو 671 کسی ساتھی دی گڈی باہر کھڑی ہے, ڈاکٹر صاحب دی گڈی نکلنی ہے, اگر کسی دوست دی گڈی ہوئے 671 نمبر والی مہربانی فرما کے تے اونوں سائیڈ دے اوتے کر دیو تاکہ نا ماشاءاللہ جی ساڈے اپنے ہی ذمہ داراں. اونچی بولو جی سبحان اللہ. آئیے جی, اے ملک جو خالصتاً بنیا رسول اللہ دے نام تے, تسی بچپن تو اے لوری اپنے ماں پیو تو سنی کہ پاکستان کا مطلب کیا. جنوں آندا ہے وہ ہاتھ کھڑا کر کے بولے پاکستان کا مطلب کیا, دستور ریاست کیا ہوگا. اس ملک جدوں دا اسی ہوش سنبھالے چنگے بلے سیانے بندیاں نو اسی ایک کہندے ہویا سنیا ہے کہ جناب ویسے ہم سنی ہیں, ہمارا تعلق پکے کٹر مذہبی گھرانے سے ہے, لیکن سیاسی تعلق ہمارا فلاں جماعت کے ساتھ ہے. یہی سوچ چل دی آئی, ایسے سوچ نال اسی بھی بڑے ہوئے. پھر ویل چیئر تے بیٹھے ہوئے مرد کلندر نے گل کی تھی کہ رب نے سینے دے اندر 2 دل پیدا نہیں کیتے کہ سیاسی دل اور ہوئے تے مذہبی دل اور ہوئے. رب نے سینے چکو دل پیدا کیتا ہے اور وہ اپنے حبیب دی محبت واسطے پیدا. اساں اس پیغام تے لوگاں نو گلاں کردیاں ہسدیاں مذاق اڑاندیاں بھی دیکھیا تے جڑے کلا خادم رضوی کہندے سن, بلکہ ہور بھی اس تو علاوہ کئی بک بکارے کردے سن حضرت دے بارے چ, آج او ٹی وی تے بیٹھ کے کہندے نے کہ جناب وہ بہت بڑے عاشق رسول تھے, بہت بڑے عاشق رسول تھے. میں آج حضور دے انہاں غلاماں نو صرف گل سمجھانا نا کہ یار جو ساڈے تو لوگاں نو درد ہے وہ گل ساڈی نہیں, رسول اللہ دے دین دی ہے. جنہاں لوگاں نو تحریک لبیک تو مسئلہ ہے, حضور دے انہاں فقیراں نال گلا کردے نے اوئے تسی کی لبدا ہے تانوں لبیک وچ. اج تانوں میں او گل دسنا کہ تانوں سانوں لبدا کی ہے لبیک وچ. محبت نال سبحان اللہ آکھو, اللہ دا قرآن پڑھی. اور وہ لوگ جڑے کہندے نے دیکھیں نا جی یہ تھانے کچہریاں یا 4 شیڈیول یا پرچے, یار یہ کیا بات ہوئی؟ بندے کو اور کوئی کام نہیں ہوتا, آپ لوگ یہ چیزیں برداشت کر سکتے ہو, کیسے کر سکتے ہو؟ اسی انہاں نو دسنا چاہنے ہیں اے کچھ بھی نہیں ہے. جنہاں حضور دے دین نال محبت کیتی ہے انہاں بڑی قربانیاں دتیاں.
ساڑیاں کروڑا جانا اس خاک تو قربان جتوں حضرت بلال پاک دی ڈاچی ایک باری گزر کے گئی ہے، جو انہوں نے 1.25 لاکھ صحابہ نے، میرے آقا دے اہل بیت نے، میرے آقا دی آل نے، میرے آقا دے دین دے پہرے داروں نے جو دین واسطے برداشت کیتا اسی تو دیکھیا نہیں، جو رسول اللہ نے برداشت کیتا دین واسطے، قوم اگر اس چیز نو سمجھیا ہوندا، استاد فرماندے سن جے کسے قوم نو سمجھ ہوندی تے ساڈے مقابلے دے اندر تے امیدواری نہ کھڑا کردا کہ جدو اسی کہہ جو رہے ہیں اسی کہ اے نہیں کہہ رہے فلانا آیا، فلانا مولوی آیا، فلانا جناب پیر آیا، فلانا حضرت صاحب آیا، اسی تے ایکو گل کر رہے ہیں کہ آیا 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 آیا۔ اس گل تے بھی کسے نو اعتراض ہے، آؤ رب دا قرآن پڑھیے سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، البتہ تاکہ کانے واسطے بہترین نمونہ رسول اللہ دی زندگی دے اللہ رے پیغام 463 دے محمد عربی دینا فقیران ہوئے تحریک لبیک یا رسول اللہ دا ایک ادنا جانو کروڑ دینا تیل سمجھانا چاہتا کہ تیرے تے میرے قریب نبی نے صرف نمازہ پڑھنیاں نہیں سکھائیاں، صرف روزے نہیں سکھائے، حج زکاة صرف نہیں سکھائیاں، بلکہ سونے نبی نے یہ عبادات سکھائیاں نے تے معاملات بھی سکھائے نے، مدینے دی ریاست رو بڑھا کے بھی دکھایا، چلا کے بھی دکھایا، یہ سونے جناب اعلیٰ رب دا قرآن سنایا ہے، جمعہ پڑھایا، نماز پڑھائی تے سونے نے جہاد بھی کیتا ہے، دنیا نو کر کے دکھایا ہے، وہ سارے معاملات دنیا نے سامنے واضح کر کے دکھائے نے، آج سارے لوگ جڑے اعتراض کر دے پہنے اسی کہنا چاہنے ایک واری دین نبی دا پڑھ، ایک واری دین نبی دا پڑھ، پھر تو لبیک دیوتے اعتراض نہیں کرے گا، ایک واری رسول اللہ دی سیرت رو پڑھ، پھر تینوں جناب اعلیٰ طریقہ جناب اعلیٰ اجنبی نظر نہیں آئے ہو، جڑے کہنے رہے حالات بہت زیادہ کشیدہ ہو گئے ہو، فلانا وڈیرہ ہمارا مخالف ہو گیا ہے، فلانا جناب اعلیٰ سردار ہمارا دشمن ہو گیا ہے، انہوں نے دسنا چاہنا ایک واری آیا حضرت جناب بلال پاک کا جناب گلے دے اندر رسیاں پاکیا مکے دے اندر گھسیٹے جاون دا منظر ذرا دیکھ لیا تے پھر جناب اعلیٰ منظر بھی دیکھ یہ 12 دین واسطے کھا دیا دے آئے جدو مکہ فتح آیا ہے مکے دے چودری جناب مکے دے سردار مکے دے رئیس مکے دے سرپنچ تھلے کھڑے نے کالے رنگ والا بلال کعبے دی چھت کھڑا تاجدار ختم نبوت کہندر مولانا آلات بڑے کٹھن ہیں پولیس والے بار بار چکر لگاتے ہیں میں کہ ساری چیزیں ایک پاسے رکھو ایک پاسے حضرت جناب اعلیٰ سنیران ذرا یاد کر لے آیا جیدے سر تے اتنے ڈنڈے مارے لے مشرقین لیکن نظر ختم ہو گئی ہے پھر کہنے نے جناب اعلیٰ ساڑھے بطہ دی تو خلاف ورزی کی دیئے تا تو نبینی ہو گئی ہے تیرا آتے وقت تو مالک دلال جناب اعلیٰ تار ملا کے رابطہ کر کے اور گل یاد رکھو جنہ جلدی رب نال رابطہ ہوتا ہے انہ جلدی کسے نال نہیں بھائی صاحبہ رب نال رابطہ جوڑ کے کیا دیا مولائے تے میں جان لیا اکھا دیون والا بھی تو ہے اکھا لین والا بھی تو ہے ایک واری اکھا موڑ دے تیرے دشمنانوں میں دس دے جے تو سا اکھا نو نقصان دینا جڑ دے ہو میرا مالک بنائی لوٹانا بھی جان دے جناب اعلیٰ دی اکھ بحال ہوئی ہے حضرت لبینہ دی چمڑی دیڑی گئی ہے حضرت جناب سمیہ نو جناب چیر کے 2 ٹکڑیاں میں تقسیم کر دیتا گیا ہے لیکن اسلام جانا لینا لیا اسلام نہیں چھوڑے ہو میرے تے تیرے قریب نبی نشے میں ابھی طالب دے اللہ 3 سال تک قید کر کے حضور دیا دھیانوں نال بند کر دیتا ہو آقا دے جناب تمام ساتھیوں نو رشتہ داروں نو مقید کر دیتا ہے میرے تے تیرے نبی نے دل نہیں چھوڑے آؤ حتیٰ کہ حضور نے ہستا وستا گھر چھوڑ کے مکے وچوں ہجرت کر کے مدینے دا سفر کیتا ہے تے میرے تے تیرے نبی نے مکے
مکے وچ آ کے دین دی بنیاد رکھی ہے، ریاست دی بنیاد رکھی ہے۔ پھر جناب اعلیٰ دنیا نے دیکھے آیا جنگ بدر آئی صحابہ نے جانا دے نظرانے دیتے ہو جناب اعلیٰ 8 تلواراں دے نال جناب 305 یا 313 ٹر پہنے ہو جناب اعلیٰ تھوڑے دیاں سواریاں دے نال 8 تلواراں دے نال 1000 لشکر دا مقابلہ کرن واسطے کسے دے ہاتھ سوٹی ہے کسے دے ہاتھ پتھر ہے ٹر پہ آئے کسے نے آکھیا معیشت کمزور ہے کسے نے آکھیا بندے تھوڑے نے کسے نے آکھیا حالات سازگار نہیں ہے ٹر پہنے جنگ فتح آئی ہے رب نے عزت دیتی ہے در جناب اعلیٰ حضرت انس بن نضر جیسے لوگ آج لوگ کہتے ہیں یہ کیا ہو گیا یہ پہلے سے زیادہ لبیک کیوں پھیل رہی ہے میں تنہوں دسنا چاہنا ہے حضرت انس بن نضر دی سنت ادا کر رہی ہے حضرت انس بن مالک دے چچا حضرت انس بن نضر بدر دے اندر شریک نہ ہو سکے تے بڑا افسوس کر دے سن ہائے میں ہو ہے کیوں نہیں سا ہائے افسوس میں اس ویلے دین دی مدد واسطے پہنچے کیوں نہیں پھر جناب اعلیٰ اپنے ایک لفظ بولنے سن اگر اللہ پھر کدی موقع لے آیا حق تے باطل دی جنگ دے اندر میں بھی شامل ہویا پھر اللہ بھی ویکھے گا میں او دے دین واسطے کیویں قربانیاں دینا اللہ بھی ویکھے گا میں او دے دین واسطے کیویں قربانیاں دینا پھر جدوں احد دا دن آیا اے حضرت انس بن نضر حضرت سعد بن معاذ کہتے ہیں میں دیکھیا ہاتھ تلوار پکڑ کے جناب انس بن نضر مشرکین دی جانب بھجے جا رہے میں کہ اگے بڑے تگڑے دشمن کھڑے نے واپس مڑ جاؤ کہتے ہیں ہٹ جا میرے رستے تو سعد مینوں ادھروں جنت دی خوشبو آ رہی ہے ایک کہہ کے آپ نے فرمان لے پھر اے رہی جنت ایک کہہ کے فرما دے اے جو حملہ کیتا فرمایا میں دس نہیں سکدا انہیں کتنی دلیری نال جناب مقابلہ کیتا حتیٰ کہ جدو آپ شہید ہو گئے آپ دی شہادت تو بعد کافرہ نے غصہ کڑیا انہیں اتنے ساڑھے بندے مارے انہیں آپ دی لاش دے ٹوٹے ٹوٹے کیتے کیمہ کر دیتا لاش پچھانی نہیں جا رہی جنگ تو بعد کہتے رہے کینا لاش آیا آپ بھی ہمشیرہ آئی آنا انہاں انگلی دائے پورا دے کیا کیا اے انگلی تے میرے ویر دی لگ رہی ہے اے انگلی تے میرے ویر انس دی ہے اے انگلی دا ٹکڑا میرے انس دا لگ رہا ہے اپنی لاش تے کی بے کرا دیتے ہیں لیکن قیامت تک دے مسلمانانوں حضرت انس بن نضر دس گئے عاشق رسول اوکھے ویلے حضور دا ساتھ نہیں چھوڑ دے ہونے کہ ذکر یار دے نام دا ملے تانا جھولے بالے تل سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی او جھوٹا لے لئے پیشان ہٹیے نا لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 لبیک ختم نبوت تاجدار ختم نبوت اسی بس اتنی گل کرنا چاہنے ہو رسول اللہ دا دین لے آؤ تُسی سانو تخت نہ لے آؤ حضور دا دین لے آؤ اسے واسطے قربانیاں جناب اعلیٰ دے رہے ہو اسے واسطے جناب انہاں قربانیاں دیون والے آدیاں گلاں اپنے بچیاں نو سنا رہے اچھی بول اسی اپنے بالا نو
تسی یہ سوچو کہ اے بھی ایک منظر آ گیا, اے بھی ایک وقت آ گیا. آج تو 10-15 سال پہلے ساڑھے سٹیجاں تے فرمائش ہوندی سی کہ مولوی صاحب بی بی حلیمہ دی ڈاچی دی حضور دے بچپن دی کوئی گل سناؤ. اے آ کے منظر استادہ نے تبدیل کیتا. کہندے میرے استادہ فرمایا میرے آقا دا بچپن بھی سبحان اللہ, میرے آقا دی جوانی بھی سبحان اللہ, میرے آقا دی آخری عمر دا حصہ بھی سبحان اللہ. فاقتلو فاقتلو تاجدار ختم نبوت. اے بڑا عجیب جا سوال. اسی جدوں دا ہوش سنبھالیا اسی خطیب سننے شروع کیتے. زمانہ طالب علمی تو اسی ویلے ہوئے تے اسی دیکھیا مردے بھی مسلمان سن تے صفائیاں بھی مسلمان دیندے سن کہ جناب اسی بالکل پرامن لوگ ہیں جی, اسی کسے نو کچھ نہیں کہندے. افغان عراق کھنڈر بڑھیا کہ نہیں, اچھی بولو. 20 لاکھ عراقی شہید ہوئے تے مسلمان کہندے سن دیکھیں جی ہم تو بڑے پرامن ہیں. ایک گل تے انہوں کرنی چاہیے سی جڑا 20 لاکھ بے گناہاں نو جناب اعلیٰ گناہگار قرار دے کے چھوٹے چھوٹے بچیاں نو تے عورتاں نو بھی جناب بے دریک قتل کر رہے ہیں. اے صفائی انہوں دینی چاہیے سی. او امریکہ اتنے ملک دور آ کے ایک پر امن ملک دے بچیاں نو مار کے 20 لاکھ تے جنہ دے مار رہے سن او کہندے سن جی اسی پر امن تے لوگ کہندے سن نہیں یہ دہشت گرد. تے جس موقع دے ہوتے افغانستان تے آ کے بارود برس رہا سی 15-20 لاکھ افغانی شہید ہو گئے. مارن والا کہہ رہا سی میں امن پسند ہوں تے جڑے شہید ہو رہے سن وہ کہہ رہے سن اسی بڑے پرامن. ایویں ہے کہ ایویں برما, ایویں یمن, ایویں شام, ایویں تیونس ایسے موقع دے تے ویل چیئر تے بیٹھا ہویا ایک مرد کلندر اٹھیا جنہیں آ کے آکھیا اوئے مودی تے ٹرمپ نو اے جواب نہیں کہ اسی پرامن ہاں, انہوں اکو گل کرنی ہے کہ الجہاد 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 لبیک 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 لبیک. اسی دیکھیا او مرد مجاہد آ کے انہیں ترلے والا دین نہیں انہیں جرت والا دین بیان کیتا. لوگاں مذاق اڑایا, لوگاں گلاں کیتیاں, لوگاں جناب اعلیٰ تمسخر اڑایا. یہ کیا کہہ رہے ہیں مولانا, لطیفے بنائے. پر بابا جی اپنے مشن تو ہلے, بابا جی اپنے مشن تو ہٹے, کوئی لفظ واپس لے. جیڑی گل کیتی ہے 5 سالہ بعد لوگاں کیا بابا ٹھیک کہہ 4 سال بعد کوئی منیا, کوئی 2 سال بعد منیا. لیکن گل یہ ہے کہ اتھے اپنے آپ نو منوان واسطے شاید مرنا ضروری ہوتا ہے. جیڑے جیوں دیاں بابے دے بیان نہ چلن دیتا جنہ وہ بھی بعد اچھ کہہ رہے سن کہ جناب ان جیسا بندہ ہم نے دیکھا نہیں ہے. 4 سال میں جناب وہ کام کر گئے جو صدیوں میں لوگ نہیں کر سکتے. اکیلے بندے نے جماعت کو کہاں سے کہاں کھڑا کر دیا. میں تو انہوں بھی یہی گل کرنا چاہنا 463 دی سرزمین تے آن والے محمد عربی دے فقیروں کہ ہون اسے شیر دا پتر حضور دی عزت واسطے میدان رچے, ہون پھر ساڑھے جنازیاں دا انتظار کرو گے یا حضور دے دین واسطے ساتھ دیو گے انشاءاللہ. لبیک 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 یا لبیک لبیک یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, لبیک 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 یا رسول اللہ, تاجدار ختم نبوت. بابے نے معذرت خواہانہ دین پیش نہیں کیتا, جاری رہے جاری رہے. اچھا بھئی توجہ کہ بابے اور نے معذرت خواہانہ دین پیش جرت الدین پیش کفر دے اعتراضاں نو خاطر چ لے آئی نہیں بلکہ کل بابا جی کردے ہوندے سن جنہیں مغرب دی انک لا کے دین پڑھیا انہوں دین سمجھ نہیں آئی. ایک گل تقریباً پچھلے ہفتے یا تو پچھلے ہفتے صاحبزادہ صاحب دا خطاب سی میرے نال تے گل سنا رہے سن. میں کیا ایک دن نا آن لائن میں ایک لبرل دا انٹرویو پڑھ رہا, کالم پڑھ رہا ہونا, جنہیں اندر انہوں نے کیا دیکھے جی
یہ اسلام کی ملا بات کرتے ہیں، اسلام کسی کو کیا حق دے سکتا ہے؟ انہیں بڑے حملے کی تھے اسلام سے، انہیں کہ جنہ سب تو خطرناک سوال سی جڑا وہ ایسی کہ اسلام کسی اور کے بچوں کو کیا حق دے گا؟ یہ تو اپنے نماز پڑھنے آنے والے بچوں کو بھی پچھلی صاحب میں مولوی کہہ دیتا ہے آپ پیچھے چلے جاؤ، بچے جو ہوتے ہیں وہ پیچھے چلے جاؤ، جڑا اپنے بالا نو اگے نہیں کھلار سکدا وہ کسی اور نو حق کیویں دے گا؟ کہندے جس طرح میں سوال سنے میں بڑا پریشان ہویا، میں استادہ کو لایا، استاد جی یہ سوال دا جواب کون دے گا؟ میں بڑا پریشان ہاں کہ اے اگر کسی عام کو دو چار جماعتاں حتیٰ کہ کوئی ایم اے پاس بھی کسی سکولہ کالجہ دے پڑھے ہوئے کسی بندے نو گل کرو تو انہا دماغ خراب ہو جائے گا، اے دا کی جواب ہوئے گا استاد جی؟ ہاس کے کہندے بس اتنی جی گل تے تو پریشان ہو آئے ہائے بس اتنی جی گل تے میں کہ استاد جی دا کی جواب ہوئے گا؟ میں کہندہ جواب ہے پتر کہ اسلام بچے نو پیچھے تاں کھڑا کر دے پتر پہلے پیو نو وے کہ انہیں کی کیتا ہے تو بھی انج کرنا ہے، تو اپنے وڈیاں نو پہلے دیکھ جویں تیرے وڈے پڑھ دے نے تو بھی انج پڑھنا ہے تاکہ کل تو بھی اسے جگہ تے کھڑا ہے جتھے تیرا ابا کھڑا ہوئے گا، بلکہ اس تو اگے ویکھ تیرا امام جویں کر رہا ہے کل تو اسے مسلح تے کھلونا ہے جتھے تیرا امام کھلونا ہے۔ سمجھ آئی کہ نہیں؟ آپ فرمانے ہوتے سن کہ اسلام نو اسلام دی اینک نال پڑھو، اسلام نو مغرب دی اینک نال ایمان دی اینک نال ایمان دی نظر نال پڑھو گے تے سمجھ آئے گا، جدو تسی انہوں مغرب دی اینک نال پڑھنے نے تو انہوں سمجھ آنا ہی۔ دیکھیں جی اسلام آ گیا تو جناب یہ پھر تو آدھے سے زیادہ پاکستان کے ہاتھ کاٹے جائیں گے، پھر یہ ہو جائے گا، پھر وہ ہو جائے گا۔ اسی تو انہوں دسنا چاہنے ہیں اسلام میں ہاتھ نہیں کٹتا، اسلام پہلے روٹی دیتا ہے، اچھی بولو، اسلام پہلے کی دیتا ہے؟ عزت دیتا ہے، روٹی دیتا ہے، امن دیتا ہے، انصاف دیتا ہے، وہ بھی مفت دیتا ہے۔ ساڑھے پاکستان اس کی ہوتا ہے کہتا ہے سستا اور فوری انصاف، فوری یہ ہوتا ہے کہ دادا کیس کرتا ہے تو پوتے تک چل رہا ہے، تے مہنگا سستا دا مطلب ہے دس دینے ہوتے ہیں کہ اسلام انصاف جڑا انہاں دا سستا بھی ہوتا ہے تے مہنگا بھی ہوتا ہے۔ اے حضور دا دین ہے جتھے انصاف سستا مہنگا نہیں، مفت ملدا ہے تے فوری ملدا ہے، اچھی بولو۔ آؤ چلیے تو حضور دا دین دی گل سنائیے محبت رل سبحان اللہ۔ علماء بیٹھے نے میرے نالوں زیادہ پڑھے ہوئے، آئیے جناب اعلیٰ سنو جناب اعلیٰ جس ویلے میرے کریم آقا نے ایک سیابی فرماتے ہیں تین دن جناب اعلیٰ میرے بچیاں دے گھر فاقہ گھر دے اندر فاقہ ہے، بچیاں نو کھان واسطے شے نہیں لبھی ہو۔ میں تیسرے دن مجبور ہو کے ایک مسلمان دے باغ وچ گیا جناب اعلیٰ کھجوراں دے باغ تے چڑھ کے میں کھجوراں توڑ رہا ہوں تے مالک آ گیا باغ جا میرے ماردا رسول اللہ کو لے آیا آ کے کہندا اے دے ہاتھ وڈو حضور اینے جناب اعلیٰ چوری کیتی ہے، اینے میری کھجوراں جناب چڑیاں نے چوری کیتیاں نے میرے آقا نے انہوں نے فرمایا لے آؤ جناب تلوار تے ہاتھ وڑ دے ہو۔ حضور نے فرمایا انہوں چھوڑ دے ہو، چھوڑیا۔ حضور نے فرمایا تو انہیں کیوں کیتا؟ مجھے بولو تو انہیں کیوں کیتا ہے؟ کہنا حضور میرے بچے بکھے نے پتہ کرا لو میرے بچے نے دل نے تو کچھ کھاتا نہیں، میں مجبور ہو گیا تا میں کھجورہ توڑیا نے جدو پتہ کرایا واقعی بچے بکھے نے تے نبی رحمت نے ہاتھ نہیں کٹے۔ حضور نے فرمایا جیڑیاں کھجورہ انہیں توڑیاں نے وہ بھی انہوں دے دیا تے جیڑا تو انہوں بارے آیا اے بدلے ویچ ایک اٹھ کھجورہ نہ بھر کے نے بچے واسطے بھیج دے اے بکھا سی تو انہوں کھوایا کیوں نہیں، پیاسا سی انہوں پلایا کیوں نہیں سی جہندہ کے چوری دا جرم کی ہے ایدی سزا کی ہے تو انہوں دین سمجھایا کیوں نہیں۔ او کما قال نبی صلی اللہ علیہ وسلم میرے تے تیرے نبی نے پہلے جناب اعلیٰ لوگوں نے روٹی دیتی ہے، عزت دیتی ہے، پھر لوگ ساتھ سکائے نے۔ حضرت ابو دجانہ جیسی شخصیت جناب اعلیٰ فجر دی نماز تو بعد جلدی جلدی نکلن لگے۔ حضور فرماندے نے کتھے جا رہے ہو؟ کہندے نے یا رسول اللہ میرے گھر دی دیوار نال میرے ہمسائے دا ایک کھجور دا درخت جناب اعلیٰ ہو گیا ہے، او دیاں کھجوراں رات نو جدوں ہوا چل دی ہے اج کل پکیاں ہوئیاں نے کچھ میرے ویڑے وچ بھی گر جاندیاں نے، میں تاں جلدی جا رہا کہ نکے بچیاں دے اٹھن تو پہلے کھجوراں چڑھ کے دیوار دے پراں او دے گھر سڑ دے میں تاں نہ جانے
جانے دے اندر میرے بالو کھجورا کھا لین او مسلمانو اسلام نو ہاتھ کٹن دی نوبت نہیں پیندی اسلام وچ لوکاں دے دلاں وچ اللہ دا خوف پیدا کر دیندا ہے کہ چور چوری نہیں کر چور جناب اعلی بنن دی بجائے چور بن کے چوری کرن دی بجائے بندہ محنت کش بن کے اللہ دا حبیب بنن نو پسند کردا ہے کیونکہ تیرے تے میرے سونے نبی نے مزدور دے جدو ہاتھ چومیا جدو مزدور نے سلام کیتا انہیں مصافہ کیتا میرے آقا نے انہیں ہتھاں دے چھالے ویکھ کے فرمایا تیرے ہتھاں نو کی ہویا کہتے حضور میں محنت کرنا وا اے مزدوری کر کے چھالے پہ گئے نے حضور نے فرمایا اپنے ہاتھ اگے کر میں تیرے ہتھاں دا بوسا لواں تے اس ویلے میرے مصطفیٰ کریم نے انہیں ہتھاں دا بوسا دیتا جڑے دور وچ مزدور دے برتن وچ پانی کوئی نہیں سی پیندا انہوں نال بٹھا کے روٹی نہیں سی کھواندا اودوں تیرے تے میرے نبی نے مزدور دے ہاتھ چم کے فرمایا سی القاسم حبیب اللہ محنت والا اللہ دا یار لایا اودوں فرمایا سی اعطل اجیر اجرہ قبل ان یجفع رکہ مزدور دی مزدوری اودے پسینہ سکڑ تو پہلے دے دیا کرو آج یکم مئی دی چھٹی بنا لے آج مزدور دی چھٹی بناو کے مزدوروں دے حق بنا لے انہوں نے کوئی سمجھاوے تو آڈیا تنخواہ 8 لاکھ ہو گئی ایم این اے دی تنخواہ 8 لاکھ ہو گئی گڈی دا پیٹرول فری ہو گیا موبائل دا بیلنس فری ہو گیا جہازہ دے ٹکٹ فری ہو گیا لیکن جڑا 8 گھنٹے ڈیوٹی کرے گرمی سردی او دی تنخواہ 17,000 او دی تنخواہ 17,000 او دی یومی اجرت 600 ہے او دی یومی اجرت 700 ہے اے جناب دا انصاف ہے اے جناب اعلیٰ توڑی انصاف دے اے توڑی سخاوتہ نے آؤ تو اسی دسیے کہ رسول اللہ کیویں دا معاشرہ بنا کے گئے حضور کیویں دا نظام بنا کے گئے یہ نظام تو آجا ساڑھے سال حکمران خوف زدہ نے کہ او نظام آ گیا تے ساڑھا کی بڑھے گا او نظام آ گیا تے پھر ساڑھا کی بڑھے گا اس نظام نے اللہ امیر تے غریب واسطے عدالت ایک جیسی اچھ بولو یہ نہیں ہوتا پھر کہ غریب دے بچے عشق رسول دے اندر سلمان تاثیر دیاں بتیاں بجاون تے بدلے میں سزا سنائی جاوے 5 سال کتنے سال ہاں 5 سال قید کٹ کے آئے ارے فیصل آباد دے فرعون رانا سنا دے وزارت قانون دے دور 5 سال قید کٹ کے آئے جرم کیے جی انہاں بتی بجائی ہے تے وہ بھی کیندی گستاخ رسول تے اس سسٹم دے اندر ریمنڈ ڈیوس 4 قتل کر کے باعزت بری ہو جاندہ گیا کہ نہیں گیا اچھی بولو اجے کہندے نے ہمیں اور خدمت کا موقع دیا جڑے موجودہ نے انہاں دی پوزیشن ہے آسیہ ملونہ باعزت بری ہے انہاں دی پوزیشن ہے کہ کشمالہ طارق دا منڈا 4 بندے قتل کر کے ضمانت قبل از گرفتاری لے لیندہ ہے تے بے قصور جناب اعلیٰ انہاں دا ڈرائیور پھسا دیتا جاندہ ہے اے پاکستان دا نظام ہے جس جگہ تے مجید چکزئی پولیس کانسٹیبل نو جناب اعلیٰ کھڑے ہوئے سارجنٹ نو اشارے تے گڈی تھلے روند کے چلا جاندہ ہے تے پاکستان دا کوٹ کہندہ ہے جناب ثبوت ناکافی ہونے کی بنیاد پر اس کو باعزت بری کیا جاتا ہے جس جگہ تے سانحہ سائیوال دے نکے نکے بالاں دے سامنے ان دے ماں پیو دا قتل کرنا لے اور بدماش تے غڈے تے کمینے تے قاتل سی ٹی ڈی دے ڈاکو او جناب باعزت بری ہو جاندے نے جس جگہ دے ہوتے جناب اسلام آباد دیا سڑکاں دے ہوتے اسامہ جیسا جناب محنت کش بچہ گڈی چو کٹ کے جناب سیٹی دے بدماش تے ڈاکو انہوں قتل کرن تو بعد جناب باعزت بری ہو آج نہیں تے کلو نہ ہو ہی جانا تے جناب اے ساری چیزاں دیکھ کے تے پھر کوئی آکھے کہ جناب اس نظام انہاں لوگاں دی چھتری تھلے بہتری آنی ہے اے تو آڑی غلط فہمی ہے اسی اس سسٹم میں جو تو انہوں باہر کرنا چاہنے ہیں اسی آنے کہ اس سسٹم میں خیر نہیں خیر اسے رستے تھے جو رسول اللہ لے کے آئے اور جیدے نا تے تو آڑے تے ساڑے وڈیاں نے پاکستان بڑھایا کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا
بلکہ تواڈی پٹی دے اندر تے جلندر تو بڑی تعداد دے لوگ ہجرت کر کے آئے اور انہاں لوگاں نے اپنی جاناں دے نذرانے دتے اے ملک بنایا مینوں تسی دسو کدی انہاں وڈیاں دیاں قبراں تے کھلو کے پوچھیا کہ اے موٹر وے واسطے ملک بنیا سی کہ حضور دے دین تے بنیا سی پوچھو نا انہاں کو اپنے کسے بڑھے دادے کولو نانے کولو کسے بوڑھی اماں کولو پوچھو اماں اے ہسپتالاں تے سڑکاں تے نالیاں تے 1 کروڑ نوکریاں تے 50 لاکھ گھراں دے نام تے پاکستان بنیا سی کہ رسول اللہ دے کلمے دے نام تے بنیا تے جن دے نام تے بنیا آج کی آندے نے کہ مسجد میں اس نظام کی بات نہ کرو آپ اس نظام کی بات کریں گے تو ہم آپ کی چھٹی کرا دیں گے تواڈی مسجد گل نہیں ہوندی میں لاہور دی گل کریں سبحان اللہ تے بولو ایویں گلاں ہوندیاں نے کہ نہیں ہوندیاں پھر گلاں کرن والا بھی کہندا ہے میں عاشق رسول ہاں گلاں سناون والا بھی کہندا ہے کہ الحمدللہ ہم بھی عاشق رسول ہیں ایک کیڑا عشق رسول ہے جڑا حضور دے خاکے بڑھدے دیکھن تو بعد بھی جناب اندر کوئی ہلچل نہ مچاوے ایک کیڑا عشق رسول ہے جڑا رسول اللہ دے خلاف فلماں بندیاں دیکھ کے بھی جناب جڑا حرکت وچ نہ آئے تے جڑے آپ بھی نہ نکلے تے جڑے میدان میں نکلن آکھن یہ ان مولویوں کو ہو کیا گیا ہے یہ کیوں گھر نہیں بیٹھتے یہ باہر کس لیے پھر رہے ہیں اسی انہاں نوں دسنا چاہنے ہاں خدا دی قسم ہے جتنا کلمہ تساں پڑھیا ہے اساں بھی اتنا ہی پڑھیا مولویاں دا کلمہ زیادہ نہیں اتنا ہی کلمہ ہے جتنا دنیا دار نے پڑھیا ہے جتنا تاجر نے پڑھیا ہے اتنا مولوی نے بھی پڑھیا ہے ایک مسئلہ مولوی دا تے داڑھی والے دا نہیں کلا اے رسول اللہ دے ہر غلام دا مسئلہ ہے کہ گستاخ رسول کی ایک سزا ہاتھ اٹھا کے گستاخ رسول کی ایک سزا گستاخ رسول کی ایک سزا من سب نبیًا من سب نبیًا من سب نبیًا زندہ باد اچھا جی پھر کہندے نے ہین بڑے تیز ویسے مذاکراتی انہاں دے وزیر بھی سانو جڑے 4 شیڈول وچ پا رہے ہوندے نے نا لکھ رہے ہوندے نے کہندے نے دیکھیں جی آپ ہم سمجھتے ہیں کہ آپ سچے لوگ ہیں آپ عاشق رسول لوگ ہیں آپ حضور کی ناموس کے پہرے دار لوگ ہیں اس لیے تو آپ پہ یہ ساری باتیں اچھا ایک گلا کر کے پھر نال اپنی نوکری تے اپنی ڈیوٹی بھی حلال کرنی ہے نال کہنا دیکھیں نا جی جو عشق رسول اور ناموس رسالت کا کام جو خان صاحب نے کیا ہے اور کسی نے نہیں کیا میں کہ پھر ایک گل دس جیڑا کام اگر ناموس رسالت والا اسی بھی کیتا ہے تے خان نے بھی کیتا ہے پھر ساڑھے تے پرچے تے خان تے کیوں نہیں اونچی بولو اگر واقعی انہیں بھی وہی ناموس رسالت دا پہرا دیتا ہے اسی بھی دیتا ہے پھر ساڑھے تے 4 شیڈیول ہے تے خان صاحب تے کیوں نہیں تے جے اگر بقول جناب دے وہ بڑا وڈا عاشق رسول ہے تے جے او جناب اعلیٰ تواڈے قوانین تو بالا تر رہے تے حضور دے غلاماں دی چادر تے 4 دیواری دا تقدس پھر جب تواڈے ہتھوں پامال کیوں ہے پھر کہنا یہ سخت باتیں کرتے ہیں سخت باتاں تسی کرن تے مجبور کیتا بابا جی دی دعا تو وڈی سخت گل نہیں ہو سکتی انہاں دعا کیتی یا اللہ جنہاں اے آرڈر کیتے تیرے حبیب دے غلاماں تے کریک کراون تے انہاں نوں بھی تباہ کر یا اللہ جنہاں عمل درآمد کرایا انہاں نوں بھی تباہ کر یا اللہ جنہاں مسیتاں وچ جُتیاں پا کے بوٹ پا کے مسیتاں دے تقدس پامال کیتے سیڑھیاں رکھ کے جڑے دیواراں ٹپے یا اللہ انہاں نوں بھی تباہ و برباد کر اے آج نہیں تے کل پوری ہونی ہے انشاءاللہ اسی کہنے ہیں کہ اللہ انہوں نے توبہ دی توفیق دے وے تے اے اس عذاب تو پہلے ہدایت دے رستے تے آ جان ورنہ ایک گل یاد رکھن کہ دین بڑا ڈاڈا ہے استاد فرمانے سن دین ساڑی وجہ تو نہیں کھڑا دین اپنی پاور دے نال کھڑا ہے مجھے بولو دین اپنی طاقت دے نال کھڑا اپنی پاور نال کھڑا ہے جڑے لوگ حالات رو دیکھ کے کنڈ کرن والے مولوی صاحب حالات کو دیکھنا چاہیے میں کیا جی حالات کچھ بھی مشکل نہیں ہوئے آؤ میں تانوں لے چلنا سامنے موت نظر آ رہی ہوئے حضور دے غلام گل کیڑی کر دے سبحان اللہ ذرا وال کر کے
اور انہاں لوگوں میں گل سنانا چاہنا جڑے کہندے نے بات ٹھیک کرتے ہیں لبیک والے، یہ بچے ہمارے ایسے جذباتی نہیں ہے، عشق رسول میں جذباتی ہے، لیکن انہیں پتہ نہیں ہے حضرت جی برادری نک بھی رکھنا ہوتا ہے، برادری جناب عزت رکھنی ہوتی ہے، برادری بڑے مسئلے ہوتے ہیں۔ آؤ تانوں دسیے تواڈے ساڈے نکاں دی ویلیو کی ہے، ایویں تے کروڑاں ارباں نک اس خاک تو قربان یہ تو حضور دے صحابی حضرت عبداللہ بن جہش ایک باری گزر کے گئے، گل سنو انہاں دی محبت نال سبحان اللہ۔ آئیے جناب اعلیٰ لے چلیے تو 14 صدیاں پہلے احد دی جنگ دے اندر جناب عبداللہ بن جہش جناب سعد بن ابی وقاص رو فرماتے نے چل یارا دعا کریے، دعا دے جناب اعلیٰ کریے قبولیت دیا گھڑیاں نے، فرماتے نے میرے ایک پاسے لے گئے کہ دعا کر، پہلے تو اپنے واسطے میں آمین آکھاں گا پھر میں دعا کراں گا تسی آمین کہنا ہے، کہندے نے میں دعا کیتی یا اللہ کسے تگڑے کافر نال واسطہ پویا تے لڑدیاں میں انہوں مار دیوا، پھر میں وہ دی سواری دے وہ دے سامان دے ہوتے قبضہ کراؤ، مدینے جاؤں تے زندہ جاؤں غازی بڑھ کے جاؤں۔ حضرت عبداللہ کہندے رہے آمین، پھر کہندے رہے انہاں دعا منگی اپنے واسطے، پھر وہ کہندے رہے جی میں آمین آکھے آیا تسی بھی ہوئے آمین کہنا آیا، پھر انہاں دعا منگی یا اللہ میرا بھی کسے تگڑے کافر نال واسطہ پوئے، کسے تگڑے دشمن نال واسطہ پوئے، لڑدیاں جناب اعلیٰ میں نو گرا دے، پھر میری گردن کٹ دے، میں نو شہید کر دے، میرے اللہ پھر چپ نہ کرے، پھر اتر کے آوے سواری تو آکے میرا نک کٹ دے وے، میری آنکھاں کٹ دے وے، میرے کان کٹ دے وے، میرے ہاتھ کٹ دے وے، پیر کٹ دے وے، پھر میرے مولا میں قیامت دے دن جدوں قبر وچوں نکلا، قبر وچوں نکل دیا میرا نک نال ہوئے، جدوں حساب دے وڑا میری آنکھاں نال ہوڑ، میرے کان نال ہوڑ، ہاتھ پیر نال ہوڑ، جدوں میں تیرے دربار وچ آواں تے یا اللہ تو میرے تو سوال کریو، پوری دنیا دے سامنے بولو میرے عبداللہ، بولو میرے بلے تیری آنکھاں کتے، نک کتے، کن کتے، ہاتھ کتے، پیر کتے، کہ اس ویلے میں آکھا یا اللہ تو سارا کچھ عطا کیتا سی، پر میں نک بھی دے آیا، کن بھی دے آیا، اکھاں بھی دے آیا، فی حب کا وفی حب رسول کا، تیری محبت دے آیا، تیرے نبی دی محبت دے آیا، جدو میں اتنی گل کراں میرے ربا تو کہہ دے بھی میرا بندہ سچ کہہ رہا ہے، میرا عبداللہ سچ کہہ رہا ہے، میری تصدیق کر دے بھی کہ میں جھوٹ نہیں بولے، میں سچ بولے آئے، میرا نک تیرے دین واسطے، تیری آنکھاں تیرے دین واسطے، میرے جناب اعلیٰ ہاتھ پیر تیرے دین واسطے، اسے واسطے جناب اعلیٰ، اسے واسطے محمد عربی دے فقیر دیا محمد بخش رحمت اللہ علیہ فرمایا جے سونا میرے دکھ وچ راضی اسی سکھنا تو وارے دکھ قبول محمد بخشا تے راضی رہنا پیار یہی گل تحریک لبیک یا رسول اللہ تانوں سمجھاون واسطے آئی اور عملن کر کے بھی دکھایا 8 لاشیں فیض آباد چکے حافظ عدیل جیسے 16 سال دے بچے دا لاشا اٹھا کے آپ جناب اعلیٰ محمد راجہ محمد زویب جیسے نوجوان دا لاشا چکے جناب اعلیٰ 8 لاشیں اٹھا کے اور پھر جناب 90 سال دے علامہ یوسف سلطانی دا جیل چو جنازہ دے کے علامہ منیر احمد نعمانی جیسے عالم دا جناب اعلیٰ جنازہ دے کے اور اس طرح نے بے شمار جنازے دے کے تحریک لبیک یا رسول اللہ میدان عملچ پہلے نالوں زیادہ کھڑی ہو کے یہی دس رہی ہے مالک دے نام تے لنگر کھا دیا مالک دے نام تے عزتہ پائیاں مالک دے نام تے ممبر تے چادر تے مالک دے نام تے پگڑیاں تے عزتہ دیکھیاں دے نام دیاں ہتھ کڑیاں بھی سانو ہوئے پیاریاں جویں انہاں دا ممبر پیارا کہ لطف سجن دم بدم کار
سجن گاہ گاہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ انجوی سجن واہ واہ انجوی سجن تاجدار ختم نبوت میں جیل دے اندر جناب اعلیٰ قبلہ امیر المجاہدین دی تانوں گل سناواں ایمان تازہ ہویا میرا تقریباً 40 دن بعد ملاقات ہوئی 20 دن ریمانڈ دے گزر گیا جناب اعلیٰ پھر جس ویلے کوٹ لکھپت دے اندر تقریباً 2 مہینے بعد کریک ڈاؤن تو 2 مہینے بعد ایک دن میں نے کہندے میرے سرے تیل لاؤ جدو میں سرے تیل لاؤں لگا تے میں نشان دیکھے نیلے کچھ کالے میں کہ استاد جی یہ کی ہے میں نے کہندے چھوڑ تو سر دبا تیل لاؤ میں کہ استاد جی دا سوت صحیح ہویا کی ہے میں نے کہندے جس ویلے میں نے گرفتار کر رہے سانا تے میرے تے تشدد کیتا ہونا سوٹیاں مارن لگے تے اس ویلے جناب اعلیٰ بچے کو چھا کے میرے اتے گر گئے اور میرے اتے جھک گئے انہاں بچیاں نو مارے بڑے ظالمانہ طریقے نال کہندے جدوں میں دیکھیا میں کہ انہاں نو نہ مارو جے حلال دے ہو تے یاد رکھو تے چھوٹے چھوٹے بچے نے انہاں دی تے کھیڈن دی عمر سن میں انہاں دے ہتھاں وچوں گیند بلے چھڑا کے انہاں دے ہتھاں وچ لبیک دے جھنڈے دتے میں انہاں نو جناب اعلیٰ پڑھن دی عمراں وچ لبیک دے نعرے تے لایا لہذا جرم تے میرا ہے تساں جنہ مارنا ہے مینوں مارو بچیاں نو چھوڑ دیو انہاں تے اپنی مردانگی انہاں تے اپنی طاقت انہاں تے اپنے زور بازو نہ دکھاؤ ہمت تے مینوں مارو تے کہندے بچیاں نو انہاں نے پاسے سٹ کے جدوں میرے تے سوٹیاں برسانیاں شروع کیتیاں تے کہندے ایک باری بے ساختہ میرا ہاتھ جھٹیا کہ میں ہاتھ اگے دیواں پھر میرے اندروں آواز آئی نہ خادم حسین لوکاں نو کس طرح کس منہ نہ لاکھے گا جے آکھے آئے تے پھر کر کے دکھا کہ انجوی سجن واہ واہ انجوی سجن واہ انجوی سجن واہ واہ انجوی سجن پھر جناب اعلیٰ میں رو پیا میں کہ استاد جی یہ تے بالکل اچھا نہیں ہویا یہ تے بڑا ظلم ہویا انہاں نو کوئی شرم نہیں آئی اے کاش اسی جیلاں وچ رہندے تسی باہر ہوندے کوئی پرواہ نہیں سی مینوں کہندے نے یار کیویں دی گل کر رہے ہو میں تے پھر دیکھ سکنا میں تے پھر جناب اعلیٰ میں تے بالکل جناب اعلیٰ الحمدللہ سارے معاملات میرے دیکھن نے ساری چیزاں جناب درست نے یہ تے سانو حضرت عبداللہ بن ام مکتوم نے جناب دسیا جدو جنگ یرموک دے اندر صحابہ جان لگے کہ حضرت عبداللہ بن ام مکتوم نابینا صحابی کہندے مینوں وی نال لے چلو میں پہلی باری حضرت تو جیل دے اندر گل سنی مینوں کہندے نے پھر ہویا ہے کہ جس ویلے آپ نے آکھیا میں بھی جانا ہے تے سالار لشکر نے کہا جناب تہاڈیاں تے اکھاں کوئی نہیں سامنے نہ تیراں دے دیکھ کے ڈھال اگے کر سکدے ہو نہ تانوں اے پتہ کہ دشمن کیڑا ہے نہ تلوار چلا سکدے ہو نہ تیر چلا سکدے ہو تسی کی کرنا ہے انہاں کہا مینوں پتہ ہے پر ایک کم میں کر سکدا جدوں دشمن دا حملہ تیز ہویا مینوں ڈانچی تے بٹھا دینا جھنڈا مینوں دے دینا میرا منہ دشمن دی فوج ول کر دینا اکھاں والا بندہ دشمن نو اگے آندا ویکھ کے سجے کھبے ہو سکدا نہ میری اکھاں دے نہ مینوں پرواہ ہونی ہے کون آ رہا کون جا رہا ہے مینوں بٹھا دینا اس واسطے جدوں دشمن اگے آون گے تے میری سواری انہاں دی جان ودے گی انہاں دے دل کمزور ہو جاون گے اے کیڑے لوگ نے جڑے رکے وی رکدے وی نہیں جڑا ساڈے مسلمان ساڈا جھنڈا اگے ودا دیکھن گے انہاں دے حوصلے مضبوط ہو جاون گے دور تو اور دلیری نال لڑن گے ساڈا لشکر اگے ود رہیا ہے پھر جناب اعلیٰ یہی ہویا استاد فرماندے نے لڑدے لڑدے جدوں شہید ہو گئے تے بعد دے اندر کسے آپ دی لاش نو لبن دا آرڈر دتا جس ویلے لاش لبی کئی لاشاں
عرشاں دے تھلے آپ دا لاشا موجود تے کہتے نے شہید ہوڑ تو بعد بھی حضرت عبداللہ بن ام مکتوم نے ایویں جناب اعلیٰ جھنڈے سینے نال لایا ہویا سی شہید ہوڑ تو بعد بھی اسلام دے جھنڈے نو سینے نال لایا سی مینوں کہندے میں اس واسطے سمجھدا ہاں تیرے رب نے مینوں ویل چیئر تے بٹھایا ہو سکدا ہے جویں دیاں سیدھیاں گولیاں تے شیلک جناب فیض آباد وچ ہوئی میں بھی ٹر پھر سکدا ہو سکدا ہے میں سجے کھبے ہو جاندا لیکن مالک چاہندے سن انہاں دا نوکر ویل چیئر تے بیٹھا رہے جمیا رہے بیٹھ کے نعرے لادا رہے لبیک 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 یا رسول اللہ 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 لبیک لبیک تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت سانو بابے اوراں نے جناب اعلیٰ دین دا او پہلو دکھایا جینے اندر قربانیاں دے کے وے صحابہ کہنے سن ساڈا احسان ہے اسلام تے اسلام دا احسان ہے جنہیں سانو قبول کر لیا اونچی بولو یہ تبدیلی ہے کہ نہیں ایک کیڑی تبدیلی ہوئی چینی 50 روپے تو 100 روپے کر کے پھر بھی تسی ایماندار پٹرول جناب 17 تو 120 تے لے جا کے تسی پھر بھی ایماندار جناب ڈالر تسی 90 تو لے کے 167 تے لے گئے تے پھر بھی تسی ایماندار کمال کہندے سن این جناب 1000 ارب ہر سال ملک تو باہر چلے جاندے نے انہیں عرصے تے ملک دا قرضہ لے جاندے تے جناب تشریف لے آئے نے تے پھر تے دو دیاں نہراں ٹر پڑنیاں چاہیے گل ہسن دی نہیں گل رومن دی کہ 463 دی اس مسجد دے اندر 14 روپے بجلی دے بل چھوٹ نہیں ہوندی لیکن سکھاں دے گردوارے واسطے 14 ارب روپیہ لایا جائے آج اسلام آباد دا F9 پارک گروی رکھ کے غیرہ تو قرضے لے رہے ہو آج موٹر میں گروی رکھن دی گل کر رہے ہو آج جناب لاہور ایئرپورٹ گروی رکھن دی گل کر رہے ہو یہ خزانے چنے پیسے نہیں سن تے پیو دا گھر سی جڑا گردوارہ تسی بڑھایا پھر بیبے دا گھر سی جڑا جناب اسلام آباد دے اندر 5 کروڑ روپیہ جڑا ہندوؤں دے شمشان گھاٹ واسطے اسلامی نظریاتی کونسل دے منع کرن دے باوجود بھی دے دیتا تے پھر بھی کہندے نے اسی جناب ریاست مدینہ دے دعوے دار پھر کہندے نے اسی جناب ملک دے بڑے محباں اس قوم نو پتہ چل جانا چاہیے ہے آسیہ ملونا نو چھوڑن والے سید زادیاں تے علماء نو جیلاں سٹن والے گستاخاں نو فری ہینڈ دین والے تے علماء تے عرصہ حیات تنگ کرن والے مسیتاں جتیاں سمیت فورساں نو بھیج کے اسرائیلی تے ہندو فوجیاں دی طرح اس جناب فورس نو ٹریٹ کرن والے اور اس عوام نو ٹریٹ کرن والے کدی پاکستان تے پاکستان دے اداریاں دے ہمدرد نہیں ہو اس بدبخت حکومت نے جتنا پاکستان دی عوام تے پاکستان دے اداریاں دے درمیان دراڑ پائی ہے پاکستان دے 73 سالج کسی حکومت نہیں پائی جتنا پاکستان دی عوام اپنے اداریاں تو متنفر ہوئی ہے اپنے اداریاں تو دور ہوئی ہے اس حکومت دے دور وچ میں اپنی زندگی دے اندر کسی اور حکومت نو نہیں دیکھی ورنہ پاکستان دے ادارے نال عوام محبت کرن والے اج بھی اسی پاکستان دے ہونا ذمہ داراں نو جڑے انہاں نو لے کے آئے نے اسی کہنا چاہندے ہیں کہ مہربانی فرماؤ تے اس بوجھ نو ٹائم نال اپنی گردن تو لاؤ اس قوم دی گردن تو لاؤ اے نہ ہوئے کہ بعد دے اندر اینو سنبھال دے جناب نو اپنا سنبھالیا اے نہ ہوئے کہ بعد دے اندر انہاں دی حکومت بچاندے جناب تو اپنا بچایا جائے اس یہی گزارش کر رہے ہیں اے پاکستان رسول اللہ دے نام تے بنیا ایتھے نظام بھی رسول اللہ والا لے آؤ آخری گل اونچی بولو سبحان اللہ اندر مولانا پھر کیا کرنا چاہیے آخر دم تک حضور دے دین دی گل کرنی
آؤ حضرت عبداللہ بن زبیر دی گل سنا کے تقریر مکاواں اونچی بولو سبحان اللہ پردے دے اندر بیٹھیاں ماواں بہناں بیٹھیاں جنہاں دے بچے بھائی عزیز لبیک کے شامل ہوئے تے کسی دی گلاں سن کے کوئی مائی اے نہ آکھے کہ بیٹا تو مولویاں پیچھے لگ کے کدھر جا رہے ہیں مطلب پرچہ کرا لے آؤ 14 صدیاں پہلے دسیے تانوں ماں اپنے پتر دی کیویں پرورش کردی سی اونچی بولو آئیے جناب آلو عثمان دی گل کریے جس ماں دا نام حضرت اسماء بنت ابی بکر صدیق اکبر دی بیٹی اما عائشہ دی بہن رسول اللہ دی سالی زبیر بن العوام دی بیوی او دے گھر دے اندر پتر پیدا آیا ہے جناب عبداللہ بن زبیر جس ویلے جناب اعلی ماں لوری دے دی رسول اللہ دے نام تے قربان ہون دی تاکہ بچہ جوان ہو گیا شادی ہو گئی بچہ بوڑھا ہو گیا کس حد تک جناب اعلیٰ بچے دی عمر ہو گئی 73 سال کتنے سال 73 سال تے اما دی عمر ہو گئی 102 سال اس ویلے جناب اعلیٰ یزید دی حکومت دے خلاف عثمان دے پتر نے آواز اٹھائی امام علی مقام دی شہادت تو بعد یزید دے خلاف انہیں علم اٹھایا ہے حتیٰ کہ جناب اعلیٰ حجاج نے آ کے مکے دا محاصرہ کیتا 6 مہینے تک محاصرہ آیا ہے مکے دے لوگ چلے گئے مکہ چھوڑ کے باہر بابا کلہ بچے نال 4 بندے بچے نال ایک ماں بچی ہے جناب اعلیٰ پھر اس ویلے بھی اتنا لڑاکا ہے 73 سال دی عمر دے اندر کہ 3000 دا لشکر بھی بابے نو گرفتار کرن دی جرت نہیں کری اونچی بولو کسی دی جرت نہیں جڑا گرفتار کرے آخرکار جناب اعلیٰ انہاں ایک پیشکش کی تھی ساڑھے نال مل جاؤ اسی تینو حکومت دینے صرف یزید رو من لے تینو علاقہ تینو دے جانے اسی چلے جانے آپ نے اپنی ماں نال مشورہ کیتا تے نبی دی ماں نو پوچھیا میری اماں دس میری ماں مینوں کہندے نے ساڑھے نال صلح کر لے سانو کہندے نے جناب اعلیٰ ساڑھے نال کھڑے ہو جاؤ اس ویلے ماں نے پوچھیا اچھا جڑے تیرے نال لڑدے لڑدے انہاں دے خلاف مرے نے انہاں نو اپنے واسطے مرایا ہی کہ اللہ واسطے مرایا ہی آکھیا ابا اللہ واسطے مرے نے پھر عثمان نے آکھیا ہے جناب اعلیٰ عثمان نے آکھیا ہے میرے بچے جے انہاں دی ماں صبر کر گئی پھر تیری ماں بے صبری نہیں ہوئے گی تو بھی قربان ہو جا میں تیرا انجام دیکھ کے مرنا چاہنی پھر بیٹے نو آخری واری ماں نے گلے لایا جس ویلے جناب اعلیٰ اے میں بازو پکڑے تے اندر لوہے دی زرہ محسوس ہوئی پترے کی ہے آکھیا میری اماں لاشاں تے گھوڑے دوڑا دینے یزیدی فوجی اس واسطے میں اندرو زرہ پائی ہے تاکہ میری لاش بچ جائے میری لاش دے ٹکڑے نہ ہوڑا ماں نے تاریخی جملہ بولیا فرماؤ میرے پتر جدو بکری ذبح ہو جاندی ہے تیروں دی فکر ختم ہو جاندی ہے کہ کھل لٹکا کے اتارن گے کہ لٹا کے اتارن گے جدو اساں جان رب نو دے دینی ہے اساں بدن رکھ کے کی کرنا ہے لا دے زرا جرت نہ لڑ میرا پتر زرا اتار کے آپ لڑدے لڑدے شہید ہو گئے تے حرم دے اندر 8 جناب دی لاش لٹکا دیتی دفن بھی نہیں ہوڑ دے دے 8 دن لاش لٹک رہی ہے لاش بھی چنتا دا خون بھی ٹپک رہے آئے جناب اعلیٰ 8ویں دن کسے آکے آکے اماں تیرا پتر دفناون نہیں دے لیا تے ماں کہہ دیئے میں نو لے چلو میرے پتر کو تے ماں آئی ایک مائی دے کندے تے ہاتھ رکھ کے اپنے پتر دی لٹک دی لاش دے پیر پکڑ کے ماں نے آکھیا ہاں میرے عبداللہ اماں تیری اکل پچھڑ آئی ہے جد رات دا پچھلا پیر ہوتا ہے ادو ڈاچیاں دے سوار بھی اتر پہ دینے ادو اٹھاں دے سوار بھی لے جانے نے ادو گھوڑیاں دے خچرہ دے سوار بھی اتر جانے نے آج 8 دن گزر گئے نے میرا سولی دا سوار نہیں اتریا میرے سوار دے اترن دا ویلا کدو آئے گا میرا سوار اپنی سواری تو کدو اترے گا اتنی گل کی تھی تے ابھی بھی رو پئی آپ نے فرمایا رو جا تینو مبارک دے جیڑی نیت کر کے پتر پالیا سی آج میرا پتر میری پرورش دا حق ادا کر کے آئے کہ بے شک پتر ٹھنڈ اکھیاں دی اے گھر دا نور اجالا پر نہ تو او پیارا سانو
او سونی زلفاں والا او حضور دے غلامو سانو بابے اور دسیا ہے کہ حضرت عبداللہ بن ام مکتوم دی طرح نابینا بھی بندہ ہویا حضور دی ناموس واسطے وقتا جائے تے جانا چاہیے 73 سال دی عمر دے اندر حضرت عبداللہ بن زبیر دی طرح بوڑھا ہوئے پھر بھی جانا چاہیے یہ ساری چیزاں آپ نے پھر ویل چیئر سے بیٹھ کے 104 بخار دی حالت فیض آباد پہنچ گیا سانو تے تو انو دس چھوڑیا جدو حضور دی عزت دا مسئلہ آیا پھر بیماری دی پرواہ نہیں کرنی موسم دی پرواہ نہیں کرنی ڈاکٹر روکتا رہے معالج روکتا رہے آپ کی صحت کو خطرہ آیا انہاں دیاں گلہ دیاں پرواہ نہیں کرنی بلکہ اگے ود کے کہنا کہ ٹوڑے تے دعائیاں میرے یار رہن دے آقا دے بیماروں لو بیمار رہن دے ہاتھ کھڑا کر کے میرے گھر مل کے پڑھیے ٹوڑے تے دعائیاں میرے یار رہن دے آقا دے بیماروں لو بیمار رہن دے اور سوڑے ہو میں مقدار لٹاج داریوں بسا پڑے بوہے دا چوکیدار رہن دے آقا دے بیماروں بیمار رہن دے تاجدار ختم نبوت حکمرانہ نو بس صرف شیشہ دکھا رہے ہیں کوئی رتی شرم دیا اگر تاڑے چکمرانو تے جس طرح فرانس دے سفیر نے فرانس دے صدر نے سرکاری طور تے حضور دی توہین کی تھی پاکستان دے اندر سرکاری طور تے ان دا جواب آنا چاہیے دا سی کہ غوری عبدالی شاہین ابابیل تے F-17 تے دنیا دی بہترین فوج اے پاکستان دے دفاع اچ بعد اچ نکلے گی حضور دی عزت واسطے سب تو پہلے نکلے گی چاہیدہ دے سی تسی سرکاری ٹی وی تے جہاد دا اعلان کر دے تے تسی کہندے من سبا نبیان اچھی بولو فقتلوہو من سبا نبیان من سبا نبیان چاہیدہ تے سی جناب آلہ کہ تسی جہاد دا اعلان کر دے یہ سب تو چھوٹی گل ہے کہ تسی تعلق منقطع کر کے آکھو جڑا ساڑھے آقا دی توہین کرے گا ساڑھا ایمیں دے ملک نل کوئی تعلق یہ سب تو نکی جی گل یہ سب تو چھوٹی جی گل یہ سب تو نکی جی گل دوتے جڑی قوم پریشان بیٹھی ہو سارے اندھی اللہ کبیاں جان دیکھیں جی یہ کیا ہو گیا ہے آپ اتنی سخت باتیں کرتے ہیں تے انہاں دے وزیر آکے منتہ کر دینے آف دی ریکارڈ پیر پکڑن گے توڑی مہربانی سا ولا جاؤں دے تو اسی کے مسئلہ کیے تو کہتے دیکھیں جی ایک سفیر نکالیں گے تو یورپی یونین کا اتحاد ہے وہ سارے اپنے سفیر واپس بلا لیں گے ہمارے لیے بڑا مسئلہ بنے گا ہم اکیلے ہو جائیں آئے تو بڑی بڑی گل کی تھی ڈاکٹر شفیق امینی صاحب نے انہوں نے کیا خدا کی قسم ہے اگر سارا کفر تم سے ناراض ہو جائے اور رسول اللہ راضی ہو جائے خدا کی قسم پاکستان کامیاب ہو جائے پکی گل خدا دی قسم ہے سارا کفر تو انہوں چھڑ جائے اللہ رسول تو آڑے تے راضی ہو جائے اللہ دی قسم پاکستان دنیا چ کامیاب ہو جائے اور تھے یہ بھی ایک چیز واضح کر دے جائیے ہون تے من گئے نا کہ بابا جی عاشق رسول ہون تے کہندے نے بابا جی نے جڑی گل کی تھی ٹھیک کی تھی ہون تے کہندے نے جناب بابا سچا سی تے جے بابے دی گل سچی ہے تے اے معاہدہ بھی بابے نال نہ کیتا کہ نہیں کیتا اونچی بولو رے میں نہیں تسی آکھیا ہوئے ٹی وی دے ہوتے لوگاں من لیا ہوئے لوگاں دیکھیا تقریباً کوئی 40 تو زیادہ گھنٹے 42-44 گھنٹے بابے اور اندہ جسد انور جناب باہر رہے ہیں وصال تو بعد بھی جو وقت گزرے ہے روحانیت تے نورانیت ہور ودی
اچھی بولو ایویں ہویا کہ لوگ گلاں کردے سن آپ باتیں سناتے ہیں کہ جناب 8 دن تک جناب حضرت عبداللہ بن زبیر کی لاش جناب وہاں پہ رہی تو جناب تازہ خون رہا تازہ چہرہ رہا یہ کیسے ہو سکتا ہے میں کیا کل دی گل ہے پھٹے تو اترن والا ہے غازی ملک ممتاز حسین قادری ورنہ تے پھانسی دے ملزمان نوں کدی تسی انہاں دے چہرے دیکھو ڈیلے باہر آ جاندے نے رنگ کالے ہو جاندے نے گردن لمبی ہو جاندی ہے کتنے ساری جناب تبدیلیاں بدن وچ آ جاندیاں نے لیکن یار پہلے رنگ سانولا سی پھٹے تے حضور دے نام تے چڑھیا ہے تے رنگ ہور نکھر گیا تے رہی گل ساڈے بابا جی دی قبلہ امیر المجاہدین دی کسے ساری سفید داڑھی والے بندے نوں اسی اپنی زندگی دے اندر اتنا سونا نہیں ویکھیا جنہ اسی بابا سونا جو جو وقت گزریا روحانیت ودی گئی مزید ایتھے میرے گل یاد آئی شعر یاد آئے اجازت تو پڑھ دیں اچھی بولو اے جناب اعلیٰ کہہ رہی ہے ہوا کیسے میں کہ بڑے عرصے پہلے سید کہہ گیا سی زمین میلی نہیں ہوتی زمان میلا نہیں ہوتا محمد کے غلاموں کا کفن میلا محمد کے غلاموں کا کفن میلا اور لبیک دی مخالفت کرنا لے لبیک دے راوے چروڑے اٹکانا لے لبیک دے فور شنول دیاں گلنا کرنا لے لبیک والے تے جھوٹے پرچے دے وڑا لے انشاءاللہ لگ تو انو بھی پتے جانے لے تو ساوی مرنا ہے مرنا ساوی ہے تے قبر وچ فرق پہ جانا اے خاصا دا تے آمادہ کفن بیلا نہیں ہوگا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا تے خاصا دا تے آمادہ کفن بیلا نہیں ہوگا محمد دے غلام دا قبر وچ فرق پہ جانا تاجدار ختم نبوت جی آخری اعلان کہ 17 تک حکمران اپنا وعدہ پورا کرو چاندے ہو وعدہ پورا کرو ہاتھ کھڑا کر کے بولو کرن جی وعدہ پورا تے جے اگر انہاں وعدہ پورا نہ کیتا 17 نو جو پیغام جگر گوشہ امیر المجاہدین قائد ملت اسلامیہ صاحبزادہ محمد سعد حسین رضوی دیں گے اسی سارے کھڑے ہوں گے انشاءاللہ کچھ بولو اسی سارے ان دی تائید کریں گے کیمرے والے بھائی ذرا کیمرہ گھما کیڑے کیڑے نے جڑے جناب تائید کر رہے ہیں سبحان اللہ سبحان اللہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بس اید سارے اس واسطے رات دے اس پہر بھی بیٹھے نے کہ خدا دے واسطے ایک وار آ جا ایٹر چلے آ تیرا بیمار آ جا خدا دے واسطے ایک وار آجا اللہ تعالیٰ محفل کرانا لے سجانا لے انہیں اندر شرکت کرانا لے سب نو دنیا آخرت یہ استعدہ فرمائے حضور دی ناموس تے پیرا تے دی توفیق عطا فرمائے واخر مصطفیٰ شمائے بزم ہدایت پہ فتح بابے نبوت پہ حد درود ختم دور
صلی اللہ تعالی علیہ وسلم صلاۃ و سلام علیک یا رسول اللہ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر هم مغرق خذ يدي سهل لنا إشكالنا وصلى الله تعالى على خير خلقه محمد